السلام علیکم. وی فاؤنڈ دس بیوٹیفل ڈو ون ویک بیفور اینڈ شی واز ویری انجرڈ بائی ڈاگس. وی ریسکیوڈ ہر, سو ناؤ شی از ریڈی ٹو فلائی. لیٹس سی از شی ولنگ ٹو گو آؤٹ سائڈ اور ناٹ. سو لک ایٹ ہر, شی از ویری اڈوریبل. جا سمرن جا, جی لے اپنی زندگی. تھینک یو.